چل کوئی نہیں، کوئی نہیں، رو نہ، اللہ خیر کرے گا۔ پریشان نہیں ہوئی دا۔ زندگی وچ دکھ تکلیف انسان نوں ہوندے نیں تے لیکن دا مقصد ایہہ نہیں ہے کہ انسان نوں سکھ نہیں اللہ نے دینا۔ انشاءاللہ اک امتحان ہوندے نیں۔ شاپر ساڑ ساڑ کے تھک گئی میں تے۔ شکر ہے ایہہ بوتل دا ذہن چ آئیڈیا آیا تے اوہ ساڑ کے تے فیر اگ بالی ہے تے بل گئی۔ روز ہی لڑائی کردے نیں کہ توں ایتھوں گھر چھڈ کے چلی جا۔ تے اگر ایہناں نے سچی مچی مینوں کڈھ دتا تے میں کتھے جاواں گی؟ تے میں ہن اس گل توں ڈر رہی ہاں کہ مینوں ایہناں نے رات نوں کڈھ دتا تے میں کتھے جاواں گی؟ اس توں بہتر ہے کہ میں اپنے بھائی نوں فون کر کے کہواں کہ اوہی آ کے مینوں لے جان۔ ایہہ کیہدا فون آ گیا؟ السلام علیکم باجی، کی حال چال نیں؟ بہت ہی پریشان ہاں۔ کی ہویا، خیر؟ بھائی، روز ہی گھر چ لڑائی ہوندی ہے۔ اج تے حد ہی ہو گئی۔ ایہناں نے کہیا ہے کہ توں گھروں نکل جا، جے توں نہ گئی نا تے رات نوں اسیں تینوں کڈھ دیواں گے۔ تے اگر رات نوں ایہناں نے مینوں کڈھ دتا تے میں کتھے جاواں گی؟ ایہی سوچ کے بھائی میں نا تہاڈے نال کال تے گل کر رہی ہاں کہ تسیں آ کے مینوں لے جاؤ۔ کہ باجی the phone آیا مینوں، گھرے کوئی مسئلہ بن گیا ہے۔ میں چلیا باجی نوں لین، فیر باجی نوں لے آواں گا، فیر چار بندے بٹھا کے فیر ایہناں نال میں گل کرنا، ٹھیک ہے؟ توں میرے آن تک ہانڈی روٹی تیار کر لے، باجی نوں بھکھ لگی ہونی، پتہ نہیں روٹی کھادی کہ نہیں کھادی، فیر روٹی کھانی اسیں آ، ہیں؟ چلو ٹھیک۔ ہاں جی، چھیتی تیار۔ باجی نوں فون کراں، گھر میں اوہناں دے جانا نہیں ہیگا۔ جے اگر میری بھین نوں اینا ذلیل کر رہے نا، فیر میں گھر جا کے کی کرنا؟ باجی نوں فون کردا۔ کتھے گیا موبائل؟ السلام علیکم۔ اچھا باجی، میں گھر دے باہر کھڑا، میں نہیں آنا ایہناں دے، توں باہر آ جاؤ، تسیں باہر آ جاؤ۔ ہاں جی بھائی، میں گھروں نکل آئی ہاں تے میں بس آ رہی ہاں تہاڈے کول۔ کی حال بھینے، ٹھیک ہے؟ بھائی، بچے گئے ہوئے سی گوانڈھیاں دے گھر۔ اچھا۔ تے پچھوں ایہناں نے میرے نال بڑی لڑائی کیتی۔ اچھا۔ مینوں ایہناں نے بڑا ماریا کٹیا، مینوں کہیا جے توں ایتھوں گھروں نکل جا۔ اچھا۔ جے شام توں پہلے توں نہ گئی نا تے اسیں تینوں رات نوں کڈھ دیواں گے۔ چلو کوئی نہیں بھینے، اللہ خیر کرے گا۔ مینوں اوہناں دے ویسے وی 2-4 دن توں رویہ جیہڑا نا تھوڑا چینج لگ رہیا سی۔ میں وی فون کیتا اک دو واری، میرے نال وی اس طرح دے معاملات تھوڑے جیہے کیتے آ اوہناں نے۔ باقی کوئی نہیں، گھر چلدے آں، اپنا سفر بہتا تے موٹر سائیکل اپنی تھکی تے آپاں چلیے، انشاءاللہ تعالیٰ گھر جا کے فیر ایہناں نال کوئی گل بات کردے آں۔ تسیں میرے پچھے بیٹھو بس۔ لیٹ بہت ہو رہے آں آپاں، کچا رستہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ بس۔ تسیں ایتھے بیٹھو، میں پانی لے کے۔ ٹھیک ہے۔ اللہ اکبر۔ ابھی پریشان کیوں ہوندے آ؟ تہاڈے بھابی تے بھائی ہیگے آ نا، ہن عمران جانے تے اوہ جانے، فیر تسیں ہن پریشان نہیں ہونا، ساڈے کول آ نا، تے ہن ٹینشن نہیں لیندی تسیں۔ کنی دیر ہو گئی تینوں میں کھانا کہہ کے، میں جدوں باجی نوں لین گیا اودوں تینوں میں کہہ گیا سی سالن سولن ہانڈی ہونڈی بنا لو جی، ٹائم کی ہو گیا؟ بولدی نہیں، بولدی نہیں، بول، کدھر چلی؟ چنگا ہویا، ایہدے نال ایسے طرح ہی ہونا چاہیدا۔ میں کسے دی بیٹی آں، کسے دی بھین آں، جے ایسے دی اللہ تعالیٰ نے تہانوں پہلے ہی موضوع دکھاتا۔ گل تاں تیری صحیح ہے، سالن واسطے میں تینوں مارن لگا سی۔ اج میری بھین نال لڑائی ہوئی ہے گھر تے میں اج اوہنوں لے کے آیا۔ اک سالن پچھے میں تینوں کلہاڑی مارن لگا سی۔ سوری، ایہدے واسطے مینوں معاف کر دئیں، ٹھیک اے نا؟ بھائی، کافی دن ہو گئے نیں تے بچیاں دی اج بڑی یاد آ رہی بھائی۔ بچے یاد آؤندے نیں، کیہنوں یاد نہیں آؤندے بچے بھینے؟ اللہ خیر کر گیا، کچھ کردے آں۔ بھائی، خدا دا واسطہ، کچھ کر۔ کردے آں انشاءاللہ تعالیٰ، کوئی نہیں، اللہ خیر کرے گا۔ زندگی وچ انسان دے دکھ سکھ ہوندے رہندے۔ چل کوئی نہیں، کوئی نہیں، رو نہ، اللہ خیر کرے گا۔ پریشان نہیں ہوئی دا۔ زندگی وچ دکھ تکلیف انسان نوں ہوندے نیں تے لیکن دا مقصد ایہہ نہیں ہے کہ انسان نوں سکھ نہیں اللہ نے دینا۔ انشاءاللہ اک امتحان ہوندے نیں، اللہ خیر کرے گا۔ جی تو ویور، السلام علیکم۔ اج دی ایہہ ویڈیو ساڈی اج دی باجی ہوراں دی پہلی ویڈیو سی اور ایہناں نے محنت وی کیتی ہے۔ انشاءاللہ تعالیٰ تہانوں ویڈیو پسند آئے گی، تسی سپورٹ کرنا ہے۔ تے ساڈی ویڈیو اج دی بنان دا مقصد ایہہ سی کہ کسے دی دھی بھین نوں تنگ نہ کرو، تسی گھر لے کے آؤندے ہو، کیونکہ دھیاں بھیناں دا دکھ ماں باپ لئی بہت درد والا ہوندا۔ تسی کسے دی دھی بھین نوں اپنی دھی بھین سمجھو تے تہاڈیاں دھیاں دیاں، تہاڈیاں بھیناں دیاں سکھ رب اوہناں دے نصیب وچ آپ ہی لکھ دے گا۔ اگر کسے نوں تنگ کرو گے تاں تہانوں وی تنگ رب کرنا شروع کر دے گا۔ اسے دے نال ساڈی اج دی ایہہ ویڈیو سی، سانوں دیو اجازت۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔